تے دل ہے رتبے صدیق دے دسامان تے دل ہے شان یار غاد دی سونا مان تے دل ہے رتبے صدیق دے دسامان تے دل ہے رتبے صدیق دے دسامان تے دل ہے سارے اصحابہ وچوں صدیاں صدیق دو سارے اصحابہ وچوں صدیاں صدیق نو سونے فرمایا آج اپنے رفیق نو سونے فرمایا آج اپنے رفیق نو اپنے مسلح تے کھڑا مانتے دل ہے رتبے صدیق دے دسامان تے دل ہے رتبے صدیق دے دسامان تے دل ہے شان یار غاد بھی سونا مانتے دل ہے رتبے صدیق دے دسامان تے دل ہے اگر سبحان اللہ حاجی صاحب میں تھوڑی دیاں گنوا دے ویا صدیق اکبر نے غار دے وچ ہجرت دی رات غار سعود دے وچ ناگ موزی کو کیڑی گل کیتی ہے اگر توجہ ہوئے تو میں پیش کراں صدیق اکبر نے فرمایا کہ ڈنگ مار لے مینوں صدیقہ دل تے میں پیر ہٹاونا کوئی نہیں میرے جی دے میرے سائیں دے میرے کسے موزی آونا کوئی نہیں تے سر رکھ کے یار دا گود دے وچ مسعود میں چاونا کوئی نہیں صدیق دی آج معراج دی راتے صدیق سماونا کوئی نہیں رتبے صدیق دے دسامان تے دل ہے رتبے صدیق دے دسامان تے دل ہے حاجی صاحب ثانی اسنین والی آیت نہ بھولا میں تو ثانی اسنین والی آیت نہ بھولا میں تو شان اے صدیق دا ہے بھلیا نارا میں تو شان اے صدیق دا ہے اوے بھلیا نارا میں تو جاہل نو اے سمجھا مانتے دل ہے رتبے صدیق دے دسامان تے دل ہے رائی جتنا اس وچ شک کوئی نہیں جو صدیق بڑا لج پالے پہلی وہی تو گھن کے اجمل تیریاں پاک نبی دے نالے تے کچھ سوچن والیاں بندیاں تے میڈا ہک پرزور سوالے بھلا او کی میں باغی ہو سکتا ہے جیڑا روزے وچوی نالے رتبے صدیق دے دسامان تے دل ہے قیامت علی ہاڑا ہو سی حضرت علی چاہ کے ٹکٹا کھڑو کے اس دن علماء کو سنا ہے تصدیق کر سکتے ہو مولا علی ٹکا ٹنو دے سی گل ٹھیک ہے بس صحیح من نہیں بیٹھے آئے ایویں ہو سی لیکن کئی کوڈے سی بحث ایندے ہوتے ہیں تقرار ایندے ہوتے ہیں مناظرہ ایندے ہوتے ہیں مولا علی ٹکا ٹونو دیسی گل ٹھیک ہے مولا علی ٹکا ٹونو دیسی گل ٹھیک ہے جیندے جیندے دل وچ ہو بڑا صدیق ہے یار آکو سبحان اللہ مولانا زبیر صاحب مولانا بلال صاحب علماء سالی کانڈ تے آگئے ہمیشہ اللہ کرے سالی کانڈ تے راہی آکو آمین انہاں دے بغیر اسا کہیں کھاتے دینے ذرا اچھیاں کو سبحان اللہ مولانا زبیر صاحب ہک دہاڑے صدیق آنکھیں ہک دہاڑے صدیق آنکھیں علی تو ہاکوں او گہل یادے نبی دسایا ہر روز محشر جنت دیاں ٹکٹاں علی بندے سی حضرت علی نے جواب دیتا ہے ابو بکر تو بھی یاد کر گن کہ اے بھی آنکھیا ہاں مٹھے مدنی صدیق جندو اشارہ کرسی علی بھی ٹکٹاں انہاں کو دے سی مولا علی ٹکٹاں
انہوں دے سی گل ٹھیک ہے مولا علی ٹکٹ انہوں دے سی گل ٹھیک ہے جندے جندے دل وچ ہومنا صدیق ہے جندے جندے دل وچ ہومنا صدیق ہے حکم حضور دا سونا مانتے دل ہے رتبے صدیق دے دا سامان تے دل ہے اچھا مولانا زبیر صاحب میں ایک کلام کلاچی والا دے سیٹ کے پردہ بیٹھا ہمیں